کچھ کلمہ پڑھ کے نبی پاک علیہ السلام دی ذات عالی دے بارے کمزور باتاں کر رہے نے. یہ تے اللہ تعالیٰ نے سنیاں نو اے عقیدہ عطا فرمایا ہے, کمزور گل نو پلے بھی نہیں بن دے. تے جے کوئی ماڑے تو ماڑا بندہ بھی گل کرے نبی پاک دی شان دی, اسی کہنے ہیں جو نبی کا غلام ہے ہمارا وہ امام ہے. اسی پھر نہ داڑھی ویکھنے نہ پگڑی ویکھنے. اگر لاہور دا کلندر علامہ اقبال ہوئے, نہ سر تے پگڑی دی عادت ہوئے نہ چہرے تے داڑھی دی عادت ہوئے, بس گل کرے مدینے دے تاجدار دی, اسی کہنے علامہ اقبال تینوں بھی ساڈا سلام, تیری نسلاں نوں بھی ساڈا سلام. سانو غرض نہیں کہ اس بندے دا حلیہ کیے, اس بندے دا گیٹ اپ کیے, اس بندے دا سیٹ اپ کیے, اس بندے دا عہدہ کیے, اس بندے دا رتبہ کیے, اس بندے دی ذات کیے. یہ تے سانو جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ سبق دے گا. حبشے دا بلال خود بھی غلامی وچ زندگی گزارن والا, باپ بھی غلامی وچ زندگی گزار گیا, دادا بھی غلامی وچ زندگی گزار گیا, اماں بھی غلامی دے وچ زندگی گزارن دی عادت وچ, لیکن نبی پاک دا غلام بن گیا. جدوں بھی جناب عمر پاک دے سامنے حضرت بلال آندے سن, آپ کھڑے ہو کے استقبال کردے سن اور فرمایا کردے سن دنیا جی میں مرضی بلال دے بارے بات کرے, لیکن نبی پاک دا غلام بلال ساڈا امام ہے. نبی دا غلام بلال ساڈا امام ہے. اور ایک گل بھی سانو لاہور دے کلندر نے سکھائی اج دی صدی وچ. میرے دادا استاد امیر المجاہدین بابا جی حافظ خادم حسین رضوی رحمت اللہ تعالی علیہ آپ فرمایا کردے سانو بچیو, دنیا دی ہر غلامی بندے نو ذلیل کر دیے, ایک نبی دی غلامی تو ماں جہانا وچ بندے نو عزت دے جوڑے پوا دیے. لبیک یا رسول اللہ, لبیک لبیک یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ. تاجدار ختم نبوت نبی پاک علیہ السلام نے جناب عثمان غنی پاک رضی اللہ تعالیٰ عنہ دے اپنے ہاتھ نو آپ دا ہاتھ قرار دے کے آپ نے بیعت فرمایا کہ اے عثمان والو بیعت ہے. جویں نبی پاک علیہ السلام نے اے بیعت مکمل فرمائی, ایک ہاتھ عثمان دا بیان کر کے جدو بیعت فرمائی, عرشاں دے پروردگار نے جناب جبریل پاک نو بھیج دیتا. فرمایا جبریل جی اللہ, فرمایا میرے محبوب نو جا کے اے پیغام دے دیو کہ تسی کہہ رہے جے اے عثمان غنی دا ہاتھ ہے, لیکن اسی عرشاں دے پروردگار ہو کے کہہ رہے ہیں اے قدرت دا ہاتھ ہے. ید اللہ فوق ایدیہم, اے جیڑے تسی بیعت کر رہے جے اور جیڑے ہاتھ نو تسی عثمان دا ہاتھ بیان فرما رہے جے, اللہ پاک فرماندا اے تواڈے ہاتھ نہیں, اے تے قدرت دے ہاتھ نے. ایک بندہ کہنے لگا جی 18 ذوالحج نو نبی پاک علیہ السلام نے مولا کائنات مولا علی پاک دا ہاتھ پکڑ کے غدیر خم دے مقام تے تمام صحابہ نو اے بیان فرمایا, اعلان فرمایا من کنت مولا ہو فہذا علی مولا ہو, جندہ میں مولا ہوندہ علی مولا. میں کہا بالکل ٹھیک ہے, تیری بالکل سچی بات ہے. الحمدللہ ساڑھے استادہ نے بھی یہ باتیں بیان کی تیاں, ساڑھے بزرگاں نے بھی یہ حدیث بیان کی تھی, محدثین نے بھی اپنی کتابہ دے اندر اس حدیث پاک نو نقل فرمایا. الحمدللہ اللہ پاک نے مولوی عدنان دے مقدر وچ رکھیا, اسی بھی ممبر رسول تے بیٹھ کے مولا علی پاک دیاں شانہ بیان کیتیاں اور یہ حدیث امت رسول نو سنائی کہ نبی پاک علیہ السلام نے مولا علی پاک دا ہاتھ پکڑ کے صحابہ اکرام نو یہ بات ارشاد فرمائی, جندہ میں مولا ہوں دا علی مولا, جڑا ساڑھے نال پیار کر دے علی نال بھی پیار کرے, جڑا سانو اپنا من دا ہے ساڑھے علی نو بھی اپنا مننے. اسی تے اے بات اپنے سنن والے نو سنا رہے ہیں, اپنے منن والے نو سمجھا رہے ہیں, لیکن ڈنڈی کون ماردا پیا ہے؟ اسی تے بات کر رہے ہیں.
کہ مولا علی پاک دی بھی یہ شان ہے. کدے تسی بھی جرت کرو اپنے سٹیج تے کہ نبی پاک نے اپنے ہاتھ نو عثمان غنی دا ہاتھ بیان کر کے اے بھی 1400 صحابہ اکرام کو لو بیعت لئیے اے عثمان غنی دا ہاتھ ہے. پھر اللہ تعالیٰ نے فرمایا اے ساڈا ہاتھ ہے. اسی تے اپنے سٹیجہ تے بیان کر رہے ہیں کدے تسی بھی جرت کرو. کیوں ڈنڈی مار دے ہو, کیوں بددیانتی کر دے ہو, کیوں نبی پاک دے دین دی اتنی قیمتی بات امت کو لو چھپا دے ہو, کیوں نہیں تسی نبی پاک دا پورا دین بیان کر دے. اسی تے الحمدللہ نبی دی آل دے بھی نوکرا اور الحمدللہ نبی دے صحابہ دے بھی نوکرا. اور اے ساڈا اعزاز ہے, اے ساڈا اعزاز ہے. اور اندے تے الحمدللہ سینہ چوڑا کر کے فخر بھی کرنے آ. جی تسی اپنے آپ نو سنی کہندے ہو, تسی اپنے آپ نو بریلوی کہندے ہو, ایندا کی مطلب ہے؟ میں کہنا سونیا سنی بریلوی دا اکو مطلب ہے جڑا نبی دی آل دے نال بھی کھل کے پیار کرے, نبی دے صحابہ دے نال بھی کھل کے پیار کرے. یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ. جزاک اللہ خیرہ. 18 ذوالحج جی عید غدیر ہونی چاہیے. جی بالکل ٹھیک ہے. عید غدیر کیویں ہوئی؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے مولا علی پاک دا ہاتھ پکڑ کے صحابہ کرام نو اعلان فرمایا اے علی دی شان ہے. دو میں ہاتھ اٹھا کے مولوی عدنان اس گل دی تصدیق کردا پہ گل سچی ہے, گل بالکل سچی ہے. بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے مولا علی پاک دا ہاتھ پکڑ کے آپ دے ہاتھ نو بلند کر کے صحابہ کرام دے سامنے بیان فرمایا جندہ میں مولا ہوں دا علی مولا. یہ تے بن گئی سونے عید غدیر. سنی سارے من گئے, سنی سارے اقرار کر گئے, مولوی بھی سنی سارے بیان کر گئے. کدے تم ہی مت کرنا کہ ایک جگہ تے نبی پاک مولا علی پاک دا ہاتھ کڑا کر کے فرما رہے نے بھی جندہ میں مولا ہوندا علی مولا. لیکن بیت رضوان دے موقع تے صلح حدیبیہ دے مقام تے نبی پاک علیہ الصلوۃ والسلام عثمان غنی دا ہاتھ پکڑ کے نہیں فرمایا بلکہ اپنے ہاتھ نو عثمان دا ہاتھ بیان کر کے پھر صحابہ کرام کو لو بیعت لئی. میں کہنا سونیا جے مولا علی دا ہی ہاتھ نبی پاک بلند کر کے فرمان تے عید غدیر بن دیئے. جے نبی اپنے ہاتھ نو عثمان غنی دا ہاتھ بیان کر دیں پھر عید رضوان بن دیئے. یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. ماشاءاللہ ماشاءاللہ. لو جی ایک اور ڈاکٹر صاحب بھی بیٹھے ماشاءاللہ سمجھ آ رہی ہے جی. لو جی سنی علی علی نہیں کر دے. جے پترا سنی علی علی نہیں کر دے تو پھر دنیا تے کوئی علی علی کرنے والا جمیا ہی کوئی نہیں. ہاں جی جے سنی علی علی نہیں کر دے, جے تو انو شکوہ بھی سنی علی علی نہیں کر دے. اسی جشن غدیر کر دیا پہلے بھی بیان کر دیا ہون ایک واری تواڈے کہن تے کر دینے آ. ہون ایک واری ساڈے کہن تے تسی بھی عید رضوان کرو نا. قرآن تو ثابت ہے عید غدیر کوئی ماں دا لال قرآن تو ثابت نہیں کر سکتا. عید غدیر اگر کوئی ثابت کرے گا تو حدیث تو ثابت کرے گا. حدیث پا کے مقام غدیر حدیث تو ثابت کرے گا. لیکن الحمدللہ صدقہ بابا جی خادم شاہ رضوی رحمت اللہ تعالی علیہ دے جوڑیاں دا اے فقیر تواڈے سامنے تواڈے پنڈ دے وچ اعلان کر رہا ہے کہ عید غدیر دی خوشی حدیث تو ثابت ہے. ثابت کران گے بھی منا دے بھی ہیں تے منا دے بھی رواں گے, کسے دے کہن تے نہیں نبی دی خوشی واسطے. لیکن بیت رضوان عید رضوان قرآن تو ثابت نہ کریے سانو نہیں بھی تھا تے با دیا جے
جے حدیث تو ثابت عید غدیر نو اسی منا رہے ہیں بیان کر رہے ہیں عید رضوان قرآن تو میں ثابت کردا پیا کلمہ نبی دا پڑھ دے ہوتے سچے ہوتے چلو تسی بھی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے عید رضوان نو تسی بھی مناؤ آؤ میدان وچ عید غدیر قرآن تو نہیں ثابت حدیث تو ثابت ہے لیکن عید رضوان قرآن تو ثابت ہے قرآن اور حدیث کے معاملے دے وچ پہلا نمبر کیندا ہے جی اچھی بولو جے ڈر نہیں لگدا تے اچھی بولو جے کوئی نقصان ہو گیا تے مینوں اگے کر دیا جے قرآن و حدیث کے ماحول دے وچ پہلا نمبر کیندا ہے قرآن پاک دا عید رضوان قرآن تو ثابت ہے پارہ نمبر 26 سورۃ الفتح دوسرے رکوع دی پہلی آیت اللہ تعالیٰ نے فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا ایک بندہ چوڑی طبیعت والا چنگی طبیعت والا ہوئے تے کدے بھی عثمان غنی پاک دے بارے غلط بات نہیں کرے گا کدے بھی نبی پاک دے صحابہ دے بارے غلط بات نہیں کرے گا کدے بھی نبی پاک دے صحابہ دا بغض اپنے سینے وچ نہیں پالے گا سونے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے صحابہ کرام دے جھرمٹ وچ اعلان فرمایا من سب نبیا فقتلوا من سب اصحابی فجلدوا سرکار نے فرمایا جڑا نبیاں دے بارے بکواس کرے اون دی تون لا کے رکھ دیو تے جڑا میرے صحابہ دے بارے بکواس کرے لمیا پا کے کوڑے پھیرو یا رسول اللہ لبیک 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 جزاک اللہ سرکار دو عالم علیہ السلام دا فرمانے علی شان نہ ہوئے تے مولوی عدنان ایتھے ہی ہے الحمدللہ پنجہ نمازاں دی بھی ڈیوٹی ہے نماز فجر تو بعد مالک چاہے تو کوئی اللہ رسول دی بات ہو جاتی نہیں ہے تے نماز عشاء تو بعد ترجمہ القرآن دی کلاس بھی فقیر خود پڑھا رہا ہے جدو دل کرے میں اپنی تقریر دے ہر لفظ دا ذمہ دار ہاں اور اس پنڈ دے وچ میری پہلی تقریر تو لے کے ہون تک دیاں جنیاں تقریراں نے ہر تقریر دے ہر لفظ دا میں ذمہ دار ہاں جدو دل کرے جتھے دل کرے میرے عقیدے دے بارے اگر کسی بندے نو شک ہوئے قرآن تو ثابت کرانگے نبی دی حدیث تو ثابت کرانگے انشاءاللہ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ اے جنہاں نے درختاں دے ہیٹھ حدیبیہ دے موقع تے محبوبہ تیری بیعت کیتی ہے اللہ فرماتا ہے میں انہاں سارے تو راضی ہاں رضی اللہ عن المؤمنین اللہ تعالیٰ فرماتا ہے او سارے ایمان والے بھی نے انہاں سارے تو میں راضی بھی ہاں ایک چوڑی طبیعت والا بندہ کہندا عثمان دا ایمان مشکوک ہے میں کہنا تو اپنی جا کے تسلی کروا اوے انہاں دے ایمان دی گواہی رب قرآن وچ دتی ہے انہاں دے ایمان دی گواہی قرآن دے رہا ہے اللہ فرما رہا ہے انل مومنین اے ایمان والے نے تو راضی نہیں ہے گا تے نہ ہو اللہ فرما رہا ہے میں راضی ہاں انہاں دے بغض دی وجہ تو تیرے سینے نو اگ لگی ہے تیرا سینہ ہر ویلے سڑدا پیا بغض عثمان اندر لیکن اللہ فرمادا فانزل السکینۃ اسی انہاں دے دلاں نو اطمینان عطا کیتا ہے انہاں دے دلاں نو سکون رب نے عطا کیتا ہے تے تینوں اگ انہاں دے بغض دی وجہ تو لگی ہے تے سزا بھی تے پھر ملدی پئی ہے ایتھے بھی جے توبہ تو بغیر مرے تے اگامی کسے بھی صحابی دا بغض سینے وچ لے کے نہیں مرنا
یہ میں بطور مسلمان بطور ایک خیر خواہ مشورہ دین والے دے ہاتھ بن کے منت پیا کردا کدے بھی نبی پاک دے صحابہ دے بارے اہل بیت دے بارے اولیاء دے بارے علماء دے بارے قرآن دے بارے حدیث دے بارے کدے بھی کسی بندے کول بہ کے بحث نہیں کرنی. اگر کوئی ذہن دے وچ شک پیدا ہوئے اپنے علماء دے نال رابطہ کرو ورنہ اے ٹردے پھردے گلیاں دے وچ صاحب بد عقیدہ خراب کرن دی کوشش کر رہے نے. اج دی بات ہے ایک بندہ کہن لگا جی ایک بندہ مینوں کہندا پیا سی بھی میں مسیتے نہیں جاندا مسیت قتل گاہ ہے. میں کہنا تیرے نصیباں چ کوئی نہیں تیرے نصیباں چ کوئی نہیں. مسیت وچ آن دی سعادت اللہ اونوں عطا کردا جندے تے اللہ راضی ہوے. اور نبی پاک علیہ السلام دا فرمانے علی شان ہے جڑے دنیا دے وچ صحیح انداز دے نال تمام شرعی تقاضے پورے کردے ہویا مسجد نو آباد کرن گے قیامت والے دن نبی پاک نے فرمایا سارے میرے ہمسائے ہون گے. اور حضور نے ارشاد فرمایا جن نے مسجد دی تعمیر دے وچ ایک اٹ دی بھی قیمت خرچ کیتی اللہ پاک اونوں بھی اونا ہی اجر عطا فرمائے گا جن نے کلے نے پوری مسجد بنائی. اور نبی پاک دا فرمانے علی شان جن نے دنیا تے مسجد تعمیر کروائی یا مسجد دی تعمیر دے وچ اپنا حصہ پایا اللہ دے نبی ارشاد فرما دے قیامت والے دن جنت وچ انہوں محل میں دیواں گا. جی تسی پھر 18 ذوالحج نو عید غدیر کیوں نہیں کر دے؟ آخری بات گفتگو پوری گلاں اور بھی بڑیاں پیاں نے لیکن ٹائم کو لینی گنجائش کو نہیں بھی اور کھول کے تواڈے نال کر لئیے. جی تسی عید غدیر کیوں نہیں کر دے؟ میں کہا جی عید غدیر کر دیاں پر 18 نو نہیں کر دے. کوئی ایک ادھا دن اگے پیچھے کر لینے ہے جی ہوندی ایک ادھا دن اگے پیچھے کرن دی وجہ. میں کہا جواب تیرے کول بھی ہے پر تو آپ نہیں دیندا. جواب تیرے کول بھی ہے جی تسی دیو. میں کہا جی 10 محرم الحرام نبی پاک علیہ الصلوۃ والسلام نے مدینے دے یہودیاں نو پوچھیا بھی تسی 10 محرم دا روزہ کیوں رکھ دیو؟ وہ کہن لگے جی 10 محرم دا روزہ اسی تا رکھ دیا اللہ تعالیٰ نے 10 محرم نو موسیٰ علیہ السلام اور اس دی قوم نو فرعون تو نجات بخشی فرعون نو غرق کر دیتا اندے تو نجات ہوئی. اس خوشی میں جناب موسیٰ علیہ السلام نے روزہ رکھیا اسی بھی تاں روزہ رکھنے کہ ساڈے نبی دی خوشی ہے. نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا موسیٰ علیہ السلام دی خوشی دا اظہار کرنا تواڈے نالوں ساڈا زیادہ حق ہے. موسیٰ علیہ السلام دی خوشی دا اظہار کرنا تواڈے نالوں او کو مسئلہ یاد ہو جائے گا اللہ دے بندے اونچی بولو. نبی پاک علیہ السلام نے 10 محرم دے روزے وچ اے بات ارشاد فرمائی موسیٰ علیہ السلام دی خوشی دا اظہار تواڈے نالوں ساڈا زیادہ حق ہے کہ موسیٰ میرا بھائی ہے. منصب نبوت وچ موسیٰ علیہ السلام نبی پاک علیہ السلام فرماندے نے میرے بھائی نے انہاں دی خوشی دا اظہار کرنا ساڈا زیادہ حق ہے. نبی پاک علیہ السلام نے اس خوشی وچ صحابہ نو بھی شامل کیتا اپنی امت نو شامل کیتا. فرمایا بھی تسی کلا 10 دا کارا روزہ نہیں رکھنا یا 9 دا شامل کر کے یا 11 دا شامل کر کے دورے روزے رکھنے نے روزیاں دا جوڑا کرنا ہے تے اس خوشی دا اظہار کرنا ہے جیڑی خوشی دا اظہار موسیٰ علیہ السلام نے کیتا ہے. میں کہا جناب 10 محرم نو نبی پاک نے خوشی دا اظہار کیتا ہن تو دس کیوں نہیں کردا؟ کہندا جی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نواسے دی اس دن شہادت ہوئی ہے اس وجہ تو اسی او خوشی دا اظہار نہیں کر دے. میں کہنا جواب تیرے کول ہے نا بھی نبی دی خوشی ایک پاسے ہو گئی نواسہ رسول دی شہادت دی وجہ تو تیری خوشی پیچھا نہیں ہوندی نبی پاک دے دورے دماد دی شہادت دی وجہ تو. نبی پاک دے دورے دماد خلیفۃ المسلمین امیر المومنین جنہ دے پیچھے مولا علی پاک 12 سال ہاتھ بن کے 5 ٹائم دی نماز پڑھ دے رہے. کوئی بندہ کہے میں نہیں ماندا میں انہوں منواواں گا بھی 12 سال مولا علی پاک نے انہاں دے پیچھے نمازاں پڑھیاں نے 12 سال جنہ دے پیچھے مولا علی پاک نمازاں پڑھ کے اپنا امام منیا ہے
تینوں کنے کیا بھی انہاں دے بارے کمزور عقیدہ رکھ؟ تینوں کنے کیا انہاں دے بارے کمزور بات کر؟ منن گے بھی سرکار دیاں 2 بیٹیاں دا نکاح آپ دے نال ہویا ہے، جھوٹ مارن گے اگلی گل کرن لگیا جی وہ نبی دیاں سکیاں تیاں نہیں سن، نبی دیاں سکیاں تیاں نہیں سن۔ اے گل کر کے بھی بددیانتی کردا ہے، نبی پاک دی ذات نو الزام ٹھہراندا ہے۔ اوے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں سکیاں تیاں نہیں سن، بقول تیرے تو کہنا بھی اگر انج دیاں تیاں سکیاں نہیں سن، نبی پاک دیاں متریاں تیاں سن۔ اے تے ساڈے پنڈ دے وچ ایک کمینہ بندہ اپنی تقریر دے وچ گل کر کے گیا بھی اگر سکیاں تیاں ہوندیاں تے عثمان دے نال ہی نکاح کرنا سی۔ میں کہنا جے تیرے عقیدے دے مطابق سچیاں نہیں سن، نبی پاک دیاں ساری امت دیاں بیٹیاں نبی دیاں تیاں ورگیاں نے، امت دیاں ساریاں بیٹیاں نبی دیاں تیاں ورگیاں نے۔ او جڑا حاتم تائی دی کافرہ بیٹی دے سر تے اوتے اپنی مزمل والی چادر رکھ دے وے، بقول تیرے متریئی تھی نو انہاں نے چنگے گھر دے وچ رخصت نہیں سی کرنا، بقول تیرے بھی عثمان غنی دا خاندان چنگا نہیں سی، لیکن جڑا نبی کافر دی بیٹی دے سر تے اوتے اپنی موڈے دی چادر، او والی چادر جن دا ذکر اللہ قرآن دے وچ فرمائے، کافرہ عورت دے اوتے سرکار اپنی چادر رکھ دین تے بقول تیرے بھی سکی نہیں سی متریئی سی تے چنگے گھر نہیں سی رخصت کرنا۔ اسی نہیں کہندے بھی مترییاں سن، اسی تے ثابت قرآن تو کیتا ہے سکیاں سن۔ اللہ فرمادا یا ایھا النبی قل لازواجک و بناتک، اے محبوب اپنی بیویاں نو بھی فرما دیو تے اپنی بیٹیاں نو بھی فرما دیو، ایک ہوے تے بیٹیاں دا لفظ نہیں آندا۔ بہرحال 10 محرم الحرام نبی پاک خوشی دا اظہار کیتا، کوئی بھی مسلک والا 10 محرم نو خوشی دا اظہار نہیں کردا، نبی دی خوشی نو پیچھے کر دیتا۔ نواسا رسول دی شہادت دی وجہ تو میں کہنا 18 ذوالحج نو نبی دے دوہرے داماد دی شہادت ہوئی ہے، جنہ دے پیچھے مولا علی پاک 12 سال نمازاں پڑھیاں نے۔ نبی پاک دے اس دوہرے داماد دی شہادت دی وجہ تو 18 نو خوشی نہیں کیتی جا سکتی، 18 نو انہاں دی شہادت ہی منائی جائے گی، 18 نو انہاں دی شہادت ہی پڑھی جائے گی، 18 نو انہاں دے سالے ثواب دا ہی پروگرام کیتا جائے گا۔ اس تو پہلے 17 16 15 14 13 12 11 اس تو اگے 19 20 21 22 23 24 25 ساریاں تاریخاں نے، سارا سال اہل بیت دا، سارے مہینے اہل بیت دے، 30 دن اہل بیت دے، ہر گھنٹہ اہل بیت دا، ہر منٹ نبی دی آل دا۔ 18 ذوالحج نو حضرت عثمان دی شہادت ہی ہوئے گی۔ اللہ پاک سانو صحیح العقیدہ حق اہل سنت و جماعت تے زندگی گزارنے دی سعادت عطا فرمائے، اسے عقیدے دے مطابق اللہ قبر دی زندگی عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔